بادشاہ اٹھے شیر دا ٹھڑا دی سنہری حلفے دے وچ لکھیا ہوئے سی ای مہانگے دور دے وچ 10 لاکھ روپے دی چوڑ حاجی قادرو گرمانی کرائی گئی نہ آج تک نہ کئی کرائیے نہ کوئی کرا سکدے یہ جنی مہنگی چوڑ یہ حاجی قادرو تے راضی ہوئے میں چتھارو دے تھا بیٹھا میں کو تاڑی نہیں حلالی تار سنوا میں زوردار تار سنوا میں زوردار وڈی چوڑ جید جیویس جانی پہلوان روست میں کجرالا روست میں کجرالا پٹھا شاید پہلوان اٹیالا بامقابلہ آصف پہلوان موچی فخر پاکستان بھتریجا اللہ زندگی رکھے مشتاق فوجی گرمانی پٹھا نادر پہلوان پٹھان لڑسی برابر تو دوگو پتہ ہے گرمانیاں دے میلے تے برابر یہ ہوں دائی نہیں یہ تھی دائی نہیں ایک تاڑی تے مارو جا زوردار گرمانی دے نا دی زوردار دولا اوکے دے جا شان پہلوان تے مشبو سرینا پہ پہنچ ہاتھ کھڑے کرو صحیح اے سارے مہمانہ ایڈے مشتاق خان جروار اسار فراز خان جروار خدا با جروار اوپرو چھنڈیر مارکا بیٹھن استاد شفیع سجاد تے کر کے نعرہ